سابق ایس ایس پی ملیر نے پولیس مقابلے آئی جی سندھ دی پالیسی قرار دے دتے۔ تمام الزامات جھوٹے نیں، آئی جی سندھ اے ڈی خواجہ۔ سابق ایس ایس پی ملیر راؤ انوار تے مشکوک خودکش حملہ، خودکش حملہ آور دی شناخت وی ہو گئی۔ ہلاک ہون آلا گل سعید کراچی دی فرید کالونی دا رہائشی سی۔ حملہ آور دے دو ساتھی وی فائرنگ وچ مارے گئے۔ ڈی I جی کراچی نے انتظار احمد دی ہلاکت نوں پولیس دی ناکامی قرار دے دتا۔ مقتول انتظار دی گڈی نوں مشکوک انداز وچ روکیا گیا، عامر فاروقی۔ تحقیقات لئی جے I T تشکیل دے دتی گئی ہے، ڈی I جی کراچی۔ قصور دی ہی ایمان دا قاتل کون، عمران یا مدثر؟ مبینہ پولیس مقابلے وچ مدثر دی ہلاکت دا مقدمہ درج۔ پولیس نے تھانے وچ زندہ قاتل نال ملاقات کرائی سی، مقتولہ دا پیو۔ کاغذات نامزدگی وچ سچائی لکان آلا صادق تے امین نہیں رہندا، چیف جسٹس۔ سپریم کورٹ دا پنج رکنی بینچ مقدمے وچ عرصے دا تعین کرے گا، چیف جسٹس۔ اسحاق ڈار دا آمدن توں زیادہ اثاثے the case 21 اگست نوں ریکارڈ ترتیب کیتا گیا، اگلے دن ملازمت توں کڈھ دتا گیا۔ گواہ قابوس عزیز نے بیان ریکارڈ کرا دتا۔ پنجویں گواہ اشتیاق احمد بیان ریکارڈ کروا رہے نیں۔ الیکشن کمیشن نے نواز شریف نوں غیر قانونی طور تے ڈی نوٹیفائی کیتا۔ آئین دے تحت وزیر اعظم نوں صرف تحریک عدم اعتماد نال ہی ہٹایا جا سکدا ہے۔ لاہور ہائی کورٹ نے وفاق تے الیکشن کمیشن توں جواب طلب کر لیا۔ شیخ رشید نے استعفیٰ دین بارے جھوٹ بولیا، ہائی کورٹ دا فیصلہ محفوظ۔ انڈونیشیا دے صدر اج پاکستان آؤن گے، پارلیمنٹ دے مشترکہ اجلاس نال خطاب وی کرن گے۔ سندھ ہائی کورٹ دا حج قرعہ اندازی روکن دا حکم، وزارت مذہبی امور دی قانونی ماہرین نال مشاورت، اعلیٰ سطح دا اجلاس وی طلب۔ وزارت مذہبی امور نے اج شام 4 وجے قرعہ اندازی کرنی سی۔ پنجاب وچ سوائن فلو بے قابو، ملتان نشتر ہاسپٹل وچ اک ہور مریض جانوں گیا، 49 مریض سوائن فلو توں مارے جا چکے نیں۔ اسلام آباد چ دوران ڈکیتی مزاحمت تے قتل ہون والی چینی خاتون دے قاتل آزاد، پولیس اجے تک وی قاتل نہ لبھ سکی۔ ممبئی حملہ سوچ وچار نال کیتا گیا، بھارتی منصوبہ بندی سی، جرمن صحافی۔ امریکہ تے اسرائیل نوں ملا کے پاکستان نوں بدنام کرن دی سازش کیتی گئی، ایلس ڈیوڈسن۔ جرمن صحافی دا اپنی کتاب بھارت دا دھوکا وچ تہلکہ خیز انکشاف۔ بھارتی یوم جمہوریہ تے مقبوضہ کشمیر سمیت دنیا بھر وچ احتجاج۔ بھارتی قابض فورسز نے مقبوضہ کشمیر وچ کرفیو نافذ کر دتا۔ لندن وچ فری کشمیر مہم دا آغاز، بساں ویگناں تے فری خالصتان تے ناگالینڈ دے وی نعرے درج۔ انڈر 19 ورلڈ کپ فائنل توں پہلاں اک ہور فائنل، سیمی فائنل وچ پاکستان دا مقابلہ انڈیا نال ہووے گا۔ دوجے سیمی فائنل وچ آسٹریلیا تے افغانستان وی ٹکران گے۔ برف توں تلکدیاں بھیڈاں دی ویڈیو سوشل میڈیا تے وائرل۔